کم پہ کر دے عمر سر تے چادر نہ ہوئے او تو موزن اکھے اللہ اکبر کی کر دین کمر لیا میرے سر تیرا قسم چاہ دینا جدو شام دے باروں 14 اذانہ ننگے سر زینب سنیا امیر نہیں ہو بندہ جدو کل ہاتھ آئی تو ماتم نہیں کیتا بھائی جی 14 اذانہ ننگے سر زینب سنیا نا 15ویں اذان واسطے موزن اکھن لگے اللہ اکبر اول رسی گردن پھیر کے آدھیے ویکاری بھیرا بس لگ دے تے کوئی برکا منگا شاباش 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 تھوڑے ماتم کے صدقے میں تن قریب کر لے اندہ ویکاری بھیرا بس لگ دے تے کوئی برکا منگا ہر بندے تے میرا سوال ہے جتنے ماتمی بیٹھے ہو بول کے جواب دے وے ہائے ہنج صدا کسے رنگ جواب دے ہو منگدی جو رہی ہے پھر جی منگدی جو رہی ہے اشارت وقت لب گئی ہے ہاں بھئی چنہ بولو دیو جواب سلطان لبیے چادر خدا دی قسم چنیوٹی مرحوم فرمائے دیان علی کی بیٹی تیرا مقدر علی کی بیٹی تیرا مقدر سوال چادر جواب پتھر مسئلہ میں پڑھ لیا گوبند گڑھا لیا سوال چادر واہ واہ تھوڑے ہائے کرن تو صدقے کوئی آزاد رنگ یار تھوڑا بکھرا ہے سوال چادر جواب پتھر شام دے باہروں آکے انج لتھیے جویں عباس گھوڑے تو لتھا سوکھا سنیا نے لے پئی چلو چھوڑا گلا قریب آواں ایک رکا سجاد دے ہاتھ تے آیا ان واق تیرے پیو دی شاہی نہیں کہہ دنے تو بازار اساں تیرے واسطے سجائے نا بھیرا تیرے کوئی نہیں تو میں نے ویکھیا دے بھیرا تیرے کوئی نہیں ٹر کے آ قادمی جی جڑا بندہ میں نے ویندہ پیا میں ان دے واسطے پڑھوں ٹر کے آ بھول جوے ہے جی ساری مجلس کوئی گلہ نہیں کوئی لڑائی نہیں بھول جوے ہے ساری مجلس اے جملہ تسی بھول گئے وقت میں اندروں اور امانی راسا رکے تدید پئیے حمزہ جعفر حیدر دی کل غیرت سجاد دی اکھ چلوڑی ہے 8-10 بندے ہو جنہوں جی سمجھیا بھلا ہوئے جی میں بسم اللہ کرا لی لو وین کرنا پھر بہتر کر دے حمزہ جعفر حیدر دی کل غیرت سجاد دی اکھ چلوڑیے خطیب منزلت میرار دی بیٹی حجاب توحید پا کے بازار پہلا قدم رکھیا دین دی تکمیل اپنے زخمی پیر نل بن کے علی دی دھی دین بچاون دربار دے پاسے ٹر پئی لو دی ممبر تے کلوتا بہن تے بھرا دا زوارا اکبر دا ماتمیاں بناوڑ دا ول من والیا دے ویر دے ممبر تے ریا ستر تے تسی تڑپ جانے بڑی مسیب دی کفیت سنن دا میں نے پتہ ہے شرابی کتنے ان میں نہیں جاندا بھائی جی اعتراف ہے منو شرابی کتنے ان زوارگی میں نہیں جاندا بدماش کتنے ان میں نہیں جاندا بھائی جی نچن والے کتنے ان میں نہیں جاندا قرآن میرے سر تے رگ ایک لک بندہ ای جڑا ڈھول پیا لگاندا ہے درمیان علی دیاں دھیاں دے ہاتھ بدے ہوئے او بندہ شیعہ دے کل ہاتھ آئی تو سماتا مالیہ دے بازار تے میں نہیں کیتا جتنی وری آکھو صدا بلند کرو بے ماتم دی میں تھونے وین سناوا ویکھیا جے بے میرے البشارت ایک لازا 1 لاکھ بندہ آئی جڑا ڈھول پیا وگیندا ہے درمیان علی دیاں دھیاں دے ہاتھ بدے ہوئے چوتھا امام خود روایت کردے ادے بازار دے وچ جو ویلا مینوں نہیں بھلدا جڑے ویلے میری بھبی داخل ہوئی ہے منظر ایو دیا ہائے پچھوں بدماش عورتاں دھکے دیندیاں ہن اگوں لوگ راہ نہ دیندے اے گل سمجھن والی آئی جیو منہ تے پٹن والے جیو کمی شبیر دے جیو ماتمی حسین دے زید زادہ کوئی رنگ ہی وکھرا پہ نظر آندا ہے عزت دار رضاداراں جنوں والیا دی عزت دا پتہ ہے ایک واری میرے ال ویکھے تے میں جملہ کھاں شمر چوکاں تے نج نر گیا گئے شام دیاں وسدیاں پتھر مارو باغی دیاں بہنا یا گئی یا سیدہ جڑے ماتمیو ذرا
میرے ال ویکھیا جے آدھے پتھر مارو باغی دیاں بہناں آ گئیاں میں آپ ماتمیاں تسی ماتمیو میرے ال ویکھیا ساڈیاں ماواں بہناں عید علی راتی پیر دی وال کھول کے ابا دی بہن دے در تے نہ جاواں اج سرا پتھر لگنا او مینوں ولی دی دھی دی لٹھی ہوئی چادر دی قسم شام دیاں بے غیرت پرداں بلدی ہوئی آگ علی دیاں دھیاں تے گڈیے تو ماتم کیتا ہے اس ویلے میری سین بازار دے وچ بہ گئی ہے پھر ہو گیا دیے وے سجاد بجڑا کیوں ود گئی ہے بھیڑ ہو بازار دے وچ مینوں آبد خدا رڈسائے کیا میں تو پہلے ہائے شام دے وچ مہمان کدا نہیں جنوں ادب نال پیارے دھیاں بہناں نال لے کے اس واسطے روندے پیا رلی پگ عمران دی ہائے یا حسین آکھو تے چھوڑ دیواں آکھو تے جملہ بدھاواں جتنی باری آکھو بھائی جتنی باری آکھو اچھا تے شامل ہو تے پھر کیوں چھوڑنا جتنی باری آکھو عزت دار وزارہ لکھ باری آکھاں رلی پگ عمران دی گل تے یو ماتم علی آئے گل تے یو ماتم علی ایک لحظہ ہاتھ میں پیا دے میں نے ایک وین کرن دے ویا ایک لحظہ منزل لمبی ہے ایک وین میں نے کرن دے ویا عزت دار وزارہ تیری ہائے نکلی ہے گل اوکھی ہے گل اس بندے نہ لے دے گھر دے ویرے بھی موجود ہے امیر بن کے نہیں جڑا بندہ سب تے غریب بن کے بیٹھا ہے ایک کمینی عورت چٹیاں داڑیاں لے سمجھ سن جواناں نوں سمجھان دی کوشش کرنا جدے ہاتھ دے وچ وزنی چکی دا بوڑے اللہ کرے میں پڑھ لواں اللہ کرے میں پڑھ لواں ہاتھ دے وچ وزنی چکی دا بوڑے قافلہ لگدا پیا ہائی نال علی عورت دی مار کنوں مار نہیں خدا دی قسم انہاں دناں دے جملے تو بعد مینوں پڑھن دی لوڑ نہیں پئی مار کنوں مار نہیں ہس کے آدھی وڈی کسے نوں نہیں مارنا او جڑی بچی ہے جدے کان زخمی نے جدے موت تماچیاں دے داغ نے جدے گل رتانگ رسی او بندہ شیعہ ہے جب پنجی محرم دی رات ماتم کوئی نہیں کیتا او بھی شیعہ ہے جب سر دی رات جی کرا انج ہوندی ہے بے مجلس با جماعت الحمدللہ جتنی باری آکھو پڑھا بے ماتمیاں پڑھا جملہ تیری ہائے نکلی آدھی او جڑی بچی ہے جدے کن لزمی نے جدے موت تماچیاں دے داغر گل ہر گل سنیے جویں حسین سنیے ان کہن سنی عقل مار کے آدھے آلیا کوئی بس لگ دے میری دھی بچا کے گھوڑیاں نال بن گئی آئی ہے جی بزرگ دی جی دھیاں لے آؤ جتنی باری آکھو بھائی جتنی باری آکھو یہ سناوا میری دھی بچا ایک باری گوڑیاں چو سر چاؤ میرے ال ویکھو میں جملہ کھا اے تمہیں سا اور تمہاں ہتھاں دے نال پتھر معصوماں تے سڑی آئے میری سین بھل پئیے اصغر دی بہن تے حسین دی بہن رکوع دی حالت وچ کھلوتی گوبند گاڑا لیا ممبر دی عزت دی قسم پتھر میری سین دے سر تے لگا زینب ایک پاسے جھڑ پئی سکینہ دوسرے پاسے جھڑ پئی دعا دا گھڑنا آئی سینا تو غازی دا سر مٹی تے آیا ہے عقل مار گیا گیا اکبر دا بابا آنکھ بند نہ کر اللہ دے نام تے ویکھ صحیح جھان بہن پئی او بازار دے وچ یا حسین جی کر دیو سید زیادہ میں تھوڑا جا اونچا میں نہ تک گوین پڑھاوا ہاں بھائی شامل ہو سارے بندے میرے نال جتنی باری آکھو غازی دا سر سینہ تو زمین پہ آیا ہے شبیر اکھ بند کی دیے ابا دیاں اکھاں کھلیاں آدھا اکبر دا بابا میتھے پابندیاں لائیاں نہیں میں نبھر گئی ہے اللہ دے نام تے ویکھ دا صحیح جان بہن پئی ہو بازار اس کو وڈا مسائب کوئی نہیں ادھے منٹ کی بقایا مجلس ممبر کے میں چھوڑن لگا ادھے منٹ کی بقایا مجلس دوائی اردی رات نہ منگساں تے ود کیڑے دے منگساں جڑے ہلکے دے ماتمیو ہاتھ جاؤ ہلکے دے ماتمی اجازت ہے میرا سردار جڑے ہلکے دے ماتمی ہو چاہو حال الحمدللہ ایک
تو لے کے ادھر تئی شہزاد سارے حلقے دے ماتمی نہ ماتم نہ کیتا دکھ لگزی لیا قرآن میرے سر تے رکھ میرا یا پاک علم دے ہاتھ او سیدہ بازار دے ویرا تواڈی دادی تے 2 میل ہیو جے آئے 2 میل زینب این ٹریے جویں حسین اکبر دی لاش والے پاسے ٹرے آئے اللہ لعنت کرے شمر دے ہاتھ وچ لمما نیزا ہائی اس نیزے دی یعنی زینب دے متھے تے رکھیے آدھا اٹھی کے ٹر تیرے بھراواں دی شاہی نہیں اٹھی کے ٹر تو ساڈی کہدنے بی بی رو گیا دیے میرے مک گئے ماڑ واہ حسین ہو میرے مک گئے ماڑ ہو پھر دے جدو شام غریبا آئو آ گئی میرے مک گئے ماڑ بازار کے ہر موڑ پہ زینب نے دی صدا سجاد سے پوچھو میرا عباس کہاں ہے؟ معزز صاحب تشریف رکھیں.